السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنا شروع۔ مینوں پوری امید ہے تساں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ ساڈی دعا کہ ساڈے ویکھن جتھے رہن خوش رہن۔ اج دا ولاگ بڑا انٹرسٹ ہون والا ہے۔ تہانوں پتہ ہے کہ سردیاں شروع ہو گئیاں نیں۔ اینوں مفلر کہندے نیں تے پنجابی چ اینوں کہندے نیں، مطلب پنڈاں چ کہندے نیں گلبن۔ تے ایہہ میں تہانوں مثال دین واسطے چاہیا کہ سردی آ گئی ہے۔ ایہہ میرے شہزادے دے بھانجے دا، اوہ پچھلے سال پاکستان آیا سی تے مینوں وی دے گیا، چھوٹا ہی ہے، لیکن کہندے تسی موجاں کرو، یاد کرو۔ تے اچھا، میں گل کر رہیا سی سردی دی۔ سردی آ گئی جناب میری، اک منٹ۔ اچھا، سردی آ گئی ہے تے جیہڑے موسم آندے نیں، موسم سرما، موسم گرما، ایہہ اپنے نال ڈھیر ساریاں خوشیاں لے کے آؤندا ہے، ڈھیر سارے میوزات لے کے آؤندا ہے۔ تے ایہہ مطلب جیہڑا موسم سرما آ گیا تے موسم گرما جا رہیا ہے۔ تے میرے پچھے تسی ماحول ویکھ سکدے ہو، پنڈاں دا ماحول ہے، بہترین ماحول ہے۔ تے اچھا، موسم سرما کے کے لے کے آئے نال؟ مونگ پھلی، ریوڑی، امرونڈا تے سب توں جیہڑی وڈی سوغات ہے موسم سرما دی، اوہ گھر وچ پکایا جاندا سرسوں دا ساگ۔ اوہنوں اسی پنجابی چ کہندے آں گندلاں دا ساگ وی، گندلاں دا۔ اوہ بڑا بہترین ہوندا ہے، مطلب لوک بڑے پسند کردے نیں، 100 وچوں 99% بندے اوہنوں پسند کردے نیں۔ تے ہور وی ڈھیر سارے میوزات ہوندے نیں، مالٹا جیہنوں کہندے نیں کنوں، اوہ پاکستان دا جیہڑا شہر ہے نا سرگودھا، اوتھوں پوری دنیا دا فروخت ہوندا ہے۔ تے ایہہ ڈھیر سارے میوزات لے کے آؤندا موسم سرما۔ تے لیکن جیہڑا ساگ ہے نا گندلاں دا، اوہ بڑا وڈی سوغات ہے سردی دی۔ تے اسی اج پہلی وار ایہہ سردیاں دا جیہڑا ساگ ہے نا، اسی اج پہلی وار پکایا سر گھر۔ تے تہاڈے نال شیئر کرنے آں۔ تے بڑا مزہ آؤن والا ویڈیو، تسی پوری ویکھنی اینڈ تائیں۔ تے اگر تہانوں ویڈیو اچھی لگی، اینوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، فیملی دے نال شیئر کر دیو۔ جیہڑے یورپ وچ بیٹھے نیں، اوہ وی اینوں یورپ والیاں ول بھیج دیو تاکہ اوہ خوش ہو جان۔ تے ولاگ کرنا شروع۔ تسی دیکھو، اسی بنایا ساگ بڑا بہترین۔ تے مطلب اوہدی اک اپنی، مطلب نا جیہڑا ہوندا نا ذائقہ، اوہدا اک اپنا ہی مست ماحول ہوندا ہے۔ تے تسی وی جاندے ہونے، پنڈاں والے، شہراں والے جاندے ہونے، کیونکہ جیہڑے پنڈاں والے ہوندے نیں، اوہ وڈے دل والے ہوندے نیں، اپنے شہراں نوں مطلب مہمان بھیجدے رہندے نیں، تحفہ میں کہہ لو۔ ساڈے اک ڈاکٹر صاحب نیں، مطلب ساڈے توں اوہناں دے جیہڑا شہر ہے نا، اسی پنڈ والے آں تے اوہ شہر دے نیں ڈاکٹر صاحب۔ ساڈا اوتھوں لگدا ہے تقریباً 15 کلومیٹر راہ ہے اوتھے جان تائیں۔ تے میرے ابو ہوری اوہ اوہناں نوں ساگ دیندے ہے۔ تے میں تقریباً مہینہ ڈیڑھ ہو گیا اوہناں ول گیا۔ اوہناں نے مینوں دسیا، وا توں فلاں فلاں دا منڈا ہے؟ میں کہیا جی ہاں۔ کہندے اسی تہاڈی پوری فیملی نوں جاننے آں۔ تے مطلب جیہڑے ہوندے نا پہلاں پہلاں بندے ہوندے ہے، اوہ بڑے اخلاق والے ہوندے ہے، بڑے عزت والے ہوندے ہے۔ تے اسی اوہناں نوں، ڈاکٹر صاحب نوں کے دے لیا؟ کوئی نہیں دتا، لیکن اوہناں نوں اج وی یاد ہے، مطلب سارا یاد ہے، مطلب تہاڈی پوری فیملی سانوں جاننے آں۔ میرے ابو ہوری اوہناں نوں ساگ دیندے ہے۔ تے مطلب انج شہراں وچ بندے دیندے رہندے نیں تحفہ تحائف، تے سارے جاندے ہونے۔ تسی ویڈیو چیک کرو تے مینوں اجازت دیو۔ اگر ویڈیو اچھی لگی نا لائک، شیئر، سبسکرائب کر دیو۔ کوئی پیسہ پوسا نہیں، تے مہربانی کرو، سبسکرائب دا بٹن دبا دیو، ایتھے آؤندا ہونا پیا۔ مینوں اجازت دیو۔ اوکے، اللہ دا حوالے۔ یہ سردیوں کا سوغات پک رہا ہے، ساگ۔ گندلوں کا ساگ، گندلوں کا۔ یہ سردیوں کی سوغات ہوتی ہے، وہ بھی مٹی کی ہانڈی میں۔ جسے گندل کا ساگ بھی بولتے ہیں۔ اچھا جی، ایہہ جناب میری آ گئی نیں مرچاں۔ ایہہ مرچاں نوں کہندے نیں تھرپڑ مرچاں، تھرپڑ۔ مطلب ایہہ موٹیاں موٹیاں مرچاں ہوندیاں نیں، جیکاں کہہ لو ہریاں مرچاں ہوندیاں نیں، اوہدے نالوں تھوڑیاں بریک، اوہ چھوٹیاں ہوندیاں نیں لمبائی وچوں، تے موٹائی وچ تھوڑیاں موٹیاں ہوندیاں نیں۔ تے ایہہ کٹ کے ساگ وچ سٹیاں نیں، ساگ دا جیہڑا ذائقہ نا، اوہ دگنا ہو جاندا ہے۔ تے ایہہ کٹنے آں ہن، تے ساگ وی بڑا بہترین بن گیا۔ تے ایہہ مرچاں کٹنے آں تے ایہنوں کٹ کے وچ سٹنے آں۔ ایہہ ویکھو تسی، ہن مرچاں تیار ہو گئیاں نیں۔ ایہنوں ساگ سٹاں دے تے ساگ دگنا ہو جاندا۔ ساگ وچ سٹ کے ساگ نوں گھوٹی دے، اسی آکھنے آں ساگ نوں گھوٹی دے۔ گھوٹن دا مطلب اے، اگر تسی مطلب نہیں جاندے تے سوٹے وچ رکھ کے نا اوہنوں پھیری دے تے ساگ صحیح مکس ہو جاندا اے۔ جیہڑیاں ہانڈیاں ہوندیاں نیں نا، سبزیاں وغیرہ، اوہناں نوں مکس کرن دا وکھرا اک اپنا انداز ہوندا اے، لیکن ساگ نوں مکس کرن دا پنڈاں وچ ایہہ رواج ہوندا اے۔ رواج کہہ لو یا کہہ لو، کوئی وی کہہ سکدے او۔ تے انج ایہنوں مکس کری دا تے بہترین، میں پیا کہندا بہترین ماحول بن جاندا، صحیح گل اے۔ ایہنوں کہندے آ گھوٹنا۔ تے ساگ بڑا بہترین اے جناب۔ ایہہ اسی سردیاں دا پہلا ساگ بنایا اے، الحمدللہ۔ تے جسے چوپڑی روٹی نال کھادیا ہووے تے ہور مزہ، ساگ دا اک اپنا مزہ ہوندا اے۔ بھاویں چوپڑی ہووے، بھاویں اونج ہووے تے بھاویں سکی روٹی ہووے، ایہدا اپنا ہی مزہ ہوندا اے۔ باقی تسی دیکھو۔ نہیں کرو، سبسکرائب دا بٹن دبا دیو، اتھے آؤندا ہونا پیا۔ مینوں اجازت دیو، اوکے، اللہ دا حوالے۔